الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء، سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وعلى آله الطيبين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. سب آواز بلند پڑھیے، الصلاة اس راز سے اس راز سے واقف ہے زمانے والے، زندہ ہیں محمد کے گھرانے والے۔ اور مٹ گئے، مٹتے ہیں، مٹ جائیں گے آخر، شبیر تیرا نام مٹ مٹانے والے۔ اور اے کربلا کی اے کربلا کی خاک، تو اس احسان کو نہ بھول، تڑپی ہے تجھ پہ لاش جگر گوشۂ بتول۔ اور شہید کے لہو سے تیری پیاس بجھ گئی۔ سیراب کر گیا تجھے خونِ رگِ رسول۔ معزز و محترم حاضرین و سامعین، اج دا دن اور جمعۃ المبارک دا دن، تن دن دے پیاسے سید زادے، کربلا دی گرم ریت اور پردے دار مستورات اور سادات تے آن آلی اس مشکل گھڑی دا تصور کر کے اپنیاں دلی مراداں تے دلی مقاصد اپنے اندر رکھ کے تھوڑا جیہا وقت فقیر دے نال گزارو۔ مقصد ساڈے ساریاں دا اکو ہی ہے، کربلا والے راضی ہو جان۔ اے معزز حضرات، میں آپ سب احباب نوں اس گل تے ایہہ خبر سنانا کہ جنہاں دے دلاں دے اندر حسین پاک تے حسن پاک تے آل پاک دی محبت ہے اور اس جگہ تے تشریف لائے ہو، اللہ تعالیٰ تہاڈے بختاں دی سیاہی دھو کے تہاڈے مقدر نوں بلند کر دیوے گا۔ میں اگر میرے وس وچ ہووے تے میں تہانوں ساریاں نوں اس علاقے دیواں کہ تسی میرے مرشد حسین دے مہمان۔ میرے وس وچ ہووے تے تہاڈیاں ساریاں دے گلاں وچ پھلاں دے ہار پاواں۔ اگر ممکن ہوندا تے میں تہاڈے راہواں تے استقبال کھڑے ہو کے کردا۔ میری عقیدت آہندی ہے کہ جنہاں راہواں توں چل کے آئے ہو، انہاں راہواں نوں وی میرا سلیوٹ ہے کہ تسی کتنے بڑے لوگ ہو۔ اس گرم ماحول وچ، اس گرم موسم وچ نواسہ رسول دی یاد وچ بیٹھے ہو۔ بیلیو اور عزیزو، میرے کول لفظ نہیں، میرے کول لفظ نہیں، لیکن میں اپنی عقیدت دا تہاڈے نال اظہار کر رہیا اور تہانوں دسنا چاہنا کہ اگر کسے دے گھر غم ہووے نا، تے بہہ کے انہاں نال غم دا اظہار کریے تے او راضی ہو جاندے ہیں۔ اج بیٹھے ہو سیدہ زہرا پاک دے بچیاں دے غم وچ، انہاں دی یاد وچ، انہاں دا ذکر کرن واسطے۔ میرا ذوق ہے، میرا وجدان ہے، سیدہ زہرا پاک مدینے پاک جنت البقیع چوں تہاڈے تے راضی ہون گیاں، تہاڈیاں ماواں تے راضی ہون گیاں کہ کیہو جئے میرے پتراں دے عاشق پیدا کیتے ہے، جیہڑے اس گرمی وچ وی بہہ کے میرے پتراں دا ذکر کردے تے سندے پئے۔ اے عزیزو، نہ میں ڈیمانڈ کرنا نعرے لگاؤ، نہ میں ڈیمانڈ کرنا مینوں پیسے دیو، نہ میں آہنا ہتھ اچے کیتو، سارے کم تساں بڑے کیتے نے۔ ہن میری اکو ہی گل ہے، میں ذکر حسین کرنا چاہنا، تسی ذکر حسین دے تصور چ گم ہو جاؤ۔ اسی کتھے بیٹھے ہاں، ایہہ تھاں کیہڑی اے، اسی کون ہاں، اسی کی، ایہہ بھل جاؤ۔ بس تہاڈے تصور وچ مولا حسین دا سوہنا چہرہ ہونا چاہیدا اے اور کربلا والیاں دا ذکر ہونا چاہیدا اے۔ انشاءاللہ ایتھے بیٹھے ہی مولا حسین سرکار دے چہرے دیاں زیارتاں ہوندیاں رہن گیاں۔ کربلا دا تصور ذہن وچ بیٹھ جائے گا۔ گھر جاؤ گے، ہو سکدا اے سووو تے مولا حسین دی دید نصیب ہو جائے۔ اے عزیز من، ہجرت دا چوتھا سال، ہجرت دا چوتھا سال، شعبان دا مہینہ۔ ہجرت دا چوتھا سال، شعبان دا مہینہ تے جمعرات دا دن اے، جدوں سیدہ فاطمہ زہرا دی گود وچ مولا حسین تشریف فرما ہوئے۔ کیا مولا علی دے گھر خوشیاں ہوئیاں جدوں حسن پاک توں بعد حسین پاک تشریف لائے؟ اور حسن اور حسین دنیا تے پہلے نام نیں۔ اس توں پہلے اللہ نے ایہہ نام اپنی قدرت دے پردیاں وچ چھپائے ہائے۔ جدوں زہرا دے گھر آئے نیں، نہ آؤن والیاں جیسا کوئی ہور آیا اے، نہ انہاں دے نام جیسا کوئی ہور آیا اے۔ الحمدللہ رب العالمین، ساڈا ایمان اور ساڈا عقیدہ اے کہ جیویں میرا نبی بے مثل، ایویں میرے نبی دی سوہنی آل بے مثل اے۔ الحمدللہ رب العالمین۔ تاں ہی تاں ایہہ عقیدہ رکھنے آں اور ایہہ بیان کردے رہنے آں کہ فاطمہ، فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا، فاطمہ۔ کیا کہنے، پیار آ جائے، لطف آ جائے۔ فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ ساڈے لفظ لکھے جان، پچھلا نہیں پڑھ سکدے تے جیہڑا مثال سنیا، ذرا میرے نال مل کے کہیا جے۔ فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں، تیری نہیں مثال سوہنیا۔ میرے مولا حسین آئے نیں، میرے حضور نوں خبر ملی، حضور زہرا دے گھر جلوہ افروز ہوئے۔ کوئی بندہ توجہ نال سنے، میرے حضور نے اٹھایا، پتر ماواں دے بڑے بڑے نیں، کسے نوں شاہ جی گڑدی دتی اے، پتر ماواں دے بڑے بڑے نیں، کسے نوں علامہ صاحب، حافظ صاحب کہے نیں، کسے نوں باپ نے، کسے نوں ماں نے، کسے نوں پھپھی دادی نے، کسے نوں خالہ نے گڑدی دتی اے۔ جدوں حسین پاک آئے، میرے حضور نے گود چ اٹھایا، اپنی زبان مبارک گڑدی دے طور تے مولا حسین دے منہ وچ پا دتی اے۔ اللہ اکبر۔ پھر ویکھن والیاں تے آکھیا ہونا اے، فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں، ہاں، فاطمہ، ہاں، تیری نہیں مثال سوہنیا۔ الحمدللہ، الحمدللہ، میرے حضور نے اک کن وچ اذان پڑھی اے، دوجے کن وچ اقامت پڑھی اے۔ حسین دی پہلی خوراک لعاب رسول اے، پہلی آواز اذان رسول اے۔ کائنات چ نبی دی اذان دی مثل کوئی نہیں، کائنات چ حسین دی نماز دی مثل کوئی نہیں۔ تاں ذرا پیار تے جوش نال میرے نال چلیا جے۔ فاطمہ دے لال سوہنیا۔ مصطفیٰ دی آل سوہنیا۔ مصطفیٰ دی آل سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ میرے حضور نے باقاعدہ مؤذن دے طور تے اذان نہیں پڑھی۔ حضور دے مؤذن حضرت بلال یا اور صحابہ نے، لیکن جدوں واری حسین پاک دی آئی، میرے حضور نے خود اذان پڑھی ہے۔ حسین لجپال ایڈا اے، جواب انج دے دتا ہے، نانا، تیری اذان بے مثل ہے، حسین دا سجدہ بے مثل ہوئے گا۔ دنیا صبح قیامت تک کہندی رہے گی، فاطمہ دے لال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا، مصطفیٰ دی آل سوہنیا۔ میرے حضور سرکار نے پتر چکیا ہویا۔ حضور محبت فرما رہے نے، بیٹے نوں اٹھایا ہویا۔ یاد رکھنا، میرے حضور فرماندے نے، میرے حضور فرماندے نے، ہر باپ دی اولاد اوہدی پشت چوں پیدا ہوندی ہے، لیکن میرے حضور فرماندے نے، اللہ میرے پتر علی دی پشت چ رکھے نے، اور میرے نسب نوں میری بیٹی فاطمہ چوں ظاہر فرمایا ہے۔ حضرات، اس واسطے حضور فرماندے آئے، حسن تے حسین میرے پتر نے، جویں حضور بے مثال نے، ایویں حضور دے پتر بے مثال نے۔ مولا علی فرماندے نے، مولا علی فرماندے نے، حسن میرا پتر ہے، لیکن سر توں لے کے سینے تک محمد عربی دی تصویر ہے، اور میرا پتر حسین سینے توں لے کے قدماں تائیں مصطفیٰ دی تصویر ہے۔ دوویں بھرا کٹھے کھڑے ہون ہا، آمنہ دے لال دی پوری تصویر بندے آئے۔ ویکھن والے ویکھ کے آہندے آئے، فاطمہ دے لال سوہنیا۔ کیا بات ہے تہاڈی، میں تہاڈے توں قربان ہو جاواں۔ کیا بات، لوگو، اکو یاد آندے تہانوں گرمی چ بیٹھیاں ویکھ کے، جنہاں نوں ایتھے گرمی نواسۂ رسول دی یاد چ لگی ہے، بھلا حشر دی گرمی کدوں لگے گی؟ بھلا قبر دی گرمی کیویں لگے گی؟ جدوں سرکار نواسۂ رسول حشر دے میدان جنتی جواناں دے سردار ہون گے، اے سارے لوگ اکٹھے ہو کے آکھن گے، سوہنیا، بڑیاں گرمیاں برداشت کیتیاں نے، اے جنتی جواناں دے سردار، لج لگیاں دی پال سوہنیا، لج لگیاں دی پال سوہنیا، تیری نہیں۔ اللہ اکبر، کیا کمال دا ویلا ہووے گا جدوں حشر چ مولا حسین، حضور فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ، جتنے جوان ہون گے، حسن تے حسین انہاں دے سردار ہون گے۔ تے بھائیا رمز دی گل اے، جنت وچ سارے ہی جوان ہونے نے۔ اللہ اکبر۔ تے اسی تے انشاءاللہ مولا حسین دے نال ہوواں گے، سامنے مولا حسین ہون گے تے عرض کی کراں گے؟ حشر دا میدان جد ہووے، عملاں دا میزان جد ہووے، ساڈا رکھنا خیال سوہنیا، ساڈا رکھنا خیال سوہنیا، تیری نہیں مثال سوہنیا۔ زہرا دے لال سو۔ پیار نال آ جاؤ، رل کے کربلا چلیے۔ زہرا دے لال سو۔ اے عزیزانِ من، کربلا دا میدان ہووے گا۔ حسین لجپال بادشاہ دے ساتھی ہون گے، نوکر نال ہون گے، تے منظر کی ہووے گا؟ فاطمہ، فاطمہ دے لال۔ اے عزیزانِ من، بھائی بیٹھو، بیٹھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، پیچھے تک آواز آئے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ حیدری، حیدری۔ ہائے ہائے ہائے۔ اے میرے عزیزو، اے میرے دوستو، میرے حسین پاک نوں میرے حضور نے گود چ اٹھایا ہویا اے۔ آؤ ذرا تصور نوں کربلا لے چلو۔ اتوں جبریل امین آ گئے، عرض کیتی، یا رسول اللہ، جیہڑے پتر نال ایڈا پیار پئے کردے ہو، ایہہ کربلا دے میدان چ شہید ہو جائے گا۔ میرے حضور سرکار نے جس وقت ایہہ سنیا نا کہ میرا پتر شہید ہو جائے گا، سرکار دیاں اکھاں چوں آنسو آ گئے۔ جبریل عرض کردے نیں، سوہنا، جے آکھو تے میں کربلا دی مٹی لیا کے پیش کراں۔ جبریل امین نے کربلا دی مٹی لیاندی اور حضور دی بارگاہ وچ پیش کیتی۔ او میرے بھائیو، میرے حضور نے مٹی نوں سنگھیا تے فرماندے، ريح كرب وبلاء۔ جبریل، اس مٹی چوں دکھ تے تکلیف دی بو آ رہی۔ حضور نے مٹی سنگھی تے فرمایا، خوشبو آ رہی۔ صفدر، ایتھے آ جا میرے سامنے۔ ایتھے سجنا میرے سامنے آ۔ ایتھے، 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 ایتھے بٹھاؤ۔ ایتھے بٹھاؤ میرے یار۔ اے عزیزانِ من، اسی نواسۂ رسول دی پاک بارگاہ وچ سلامِ عقیدت پیش کرن آئے ہو۔ فقیر دیاں جملیاں تے غور کرو۔ اے عزیزانِ من، میرے حسین سرکار دے نانے نے جدوں سنگھیا، عرض کیتی جبریل نے، سوہنیا، ایہہ اس تھاں دی مٹی ہے جتھے کربلا وچ تہاڈا بیٹا شہید ہووے گا۔ مولا حسین صفین توں واپس آ رہے سن تے جس وقت فرات دے کنارے توں گزرے تے فرماندے، یا ابا عبداللہ، مولا حسین دا اسمِ گرامی ابا عبداللہ کنیت سی۔ فرمایا، یا ابا عبداللہ، جدوں اس تھاں تے آویں تے صبر کریں۔ سجنو، صبر تے ساڈے کولوں نہیں ہوندا، نکے جیہے بندے آں۔ میں حسین بادشاہ توں قربان جاواں تے اوہدے صبر توں قربان جاواں۔ اے عزیزانِ من، میرے حسین بادشاہ نے وی خبر دتی۔ زہرا پاک نے جدوں ایہہ سنیا تے فرماندے نیں، بابا، جدوں اوہ وقت ہوئے گا، کیا تسی نہیں ہووو گے؟ کیا میں نہیں ہوواں گا؟ کیا علی نہیں ہون گے؟ میرے حضور نے فرمایا، فاطمہ، نہ توں ہوویں گی تے نہ میں ہوواں گا، تے نہ ہوسی شیر خدا دا، کلی زینب روندی ہوسی۔ تکسی حال بھرا دا۔ اے عزیزو، کربلا دا خونی منظر اے۔ 9 تے 10 دی رات لوگ خوشیاں مناندیاں گزار دیندے۔ میں قربان ہوواں، کربلا دی 9 تے 10 دی رات توں پہلاں جدوں ڈیگر ہوئی، جدوں ڈیگر ہوئی نا، ڈیگر ہوئی، اللہ تہانوں برکت دیوے۔ میں تہاڈے رون توں قربان تے تہاڈے آنسواں توں قربان۔ اے سیداں دے غم نوں محسوس کرن والیو، میں تہاڈے توں قربان۔ ممکن ہوندا تے میں تہاڈے ہتھ چمدا۔ رب ذوالجلال دی قسم ہے، مینوں فتویاں دی پرواہ نہیں، مینوں تسی پیارے لگدے ہو جیہڑے میرے مولا حسین دے غم نوں محسوس کر۔ اے عزیزانِ من، رات ہون توں پہلاں یزیدی لشکر نے 9 نوں پہلا حملہ کیتا ہے۔ جدوں پہلا حملہ ہویا ہے، میرے عزیزو، پہلے حملے دے ویلے حسین فرمایا، عباس بھرا، ذرا جا، انہاں نوں کہہ ہک رات دی مہلت دین۔ عباس پاک گئے، رات دی مہلت لے آئے۔ جدوں شام ہو گئی، فرمایا، بیٹا علی اکبر، اذان پڑھ۔ علی اکبر نے کربلا دے میدان چ اذان پڑھی ہے۔ ساریاں نمازیاں نے تیمم کیتا ہے، امام نے وی تیمم کیتا ہے۔ جدوں نماز پڑھا لئی، زہرا دا لال خیمے چ جلوہ گر ہویا۔ فرمایا، حسین پاک نے، عباس، میرے سارے یار بلا۔ بیلیو، کسے دے ایڈے کرماں آلے تے وفادار یار نہیں، جڈے زہرا دے لال دے یار وفادار نیں۔ فرمایا، عباس، میرے یار بلا۔ سارے آ گئے۔ میرے حسین نے خیمے چ سارے کٹھے کیتے۔ فرمایا، میرے عزیزو، اے جیہڑے سامنے لوگ نیں، 22,000 لشکر، انہاں دی دشمنی میرے نال ہے۔ جاؤ، اپنی اپنی سواری وی لے لو تے اپنے اپنے اہل و عیال دا ہتھ پھڑ لو، سواریاں لے لو، اپنے اپنے قریہ جات تے اپنی اپنیاں بستیاں نکل جاؤ، میں حسین تہاڈے تے راضی۔ سارے ساتھی مولا حسین دے چہرے ول پئے تکدے نیں تے خاموش بیٹھے نیں، وقفے وقفے نال بیٹھے آئے خیمے چ۔ سارے 70 ہی تے ہے 72۔ وقفے وقفے نال خیمے چ بیٹھے نیں۔ جدوں کوئی نہیں ہلیا، حسین فرماندے نیں، علی اکبر بیٹا، خیمے دا پردہ چا ہٹا تے چراغ بند کر دے۔ شاید کسے نوں شرم تے حیا آندی ہووے، نظراں نوں ویہندے۔ اے عزیزانِ من، جدوں پردہ ہٹ گیا، ہنیرا ہو گیا، خیمے چ کجھ ہلن جلن دی آواز آئی ہے۔ تھوڑی دیر توں بعد حسین بادشاہ فرماندے نیں، بیٹا علی اکبر، ذرا چراغ بالو۔ جدوں چراغ جلائے گئے تے خیمے دا منظر بدل گیا۔ جیہڑے پہلاں تھوڑے جے دور بیٹھے آئے، تھوڑا تھوڑا ہور نیڑے ہو گئے۔ اللہ اکبر کبیرا۔ حضرت عباس کھڑے ہوئے، اللہ اکبر، عرض کردے نیں، مولا، تہانوں چھوڑ کے ٹر جائیے، کل نوں جے بابے علی پچھیا تاں عباس میرے پتر نوں کتھے کلیاں چھوڑیا ہائی، میں کی جواب دیاں گا؟ حضرات محترم، اس طرح اٹھا کے تھوڑا جیہا سائیڈ تے باہر کر لو۔ ایہہ غم ہی ایڈا ڈاڈھا ہے بھائی، اتوں شدت دا موسم ہے، غم ڈاڈھا ہے۔ باقی حضرات میری طرف توجہ فرماؤ۔ اے عزیزانِ من، میرے دوستو، میرے عزیزو، میرے سجنو، آؤ یاد رکھو، فقیر دی گل ول دھیان کرو۔ کربلا ایڈا ہی ڈاڈھا ہے، کربلا ایڈا ہی دردناک ہے، ایہہ میں کیویں دساں تہانوں، میں کیویں پیا سناواں؟ ایہہ تے حسین بادشاہ دا جگر ہے، ایہہ تے اوہدیاں بچیاں دا جگر ہے۔ اے عزیزاں، اینوں تھلے کر لے۔ اے عزیزانِ من، میرے دوست، حضرت حسین لجپال دے مشیر ساتھی حبیب ابن مظاہر، بوڑھے صحابی نیں، چٹی داڑھی ہے، کمر جھکی ہوئی ہے، کھڑے ہو کے عرض کردے نیں، مولا، عرض کرنا چاہنا، اج تہانوں چھوڑ کے ٹر جاواں۔ جے قیامت آلے دن تیرے نانے پچھیا، صحابی، دس میرا پتر کتھے چھڈیا آئی، میں کی جواب دیاں؟ مولا اپنے نال رہن دیو۔ فرمایا، ٹھیک ہے، سارے جاؤ، پر جان توں پہلاں نظراں اٹھاؤ۔ جدوں ساریاں نے نظراں اٹھائیاں، حسین بادشاہ حکم ہووے، فرمایا، نظراں اٹھا کے جنت چ اپنے اپنے محل ویکھ لو، جیہڑے حسین نے اپنے وفاداراں نوں دتے نیں۔ ایہہ نہ آکھیا جے غریب حسین آ، دتا کجھ نہ۔ رات ہو گئی۔ فرمایا، جاؤ آخری رات تسبیحاں پڑھ لو، عبادت کر لو۔ فیر اپنی بھین نوں بلا لیا۔ سیدہ زینب آئیاں نیں، حسین پاک نے ڈھو لائی ہوئی ہے، اٹھ دے پلانے نال سر زانواں تے رکھیا ہویا ہے۔ اتوں بھین خیمے وچ داخل ہوئی ہے۔ میرے حسین نے اپنی 4 سال دی دھی چا لئی، موڈھے نال لا لئی، سورہ مزمل پڑھی اے تے بھین نوں فرماندے نیں، بھین زینب، میرا امتحان اج مک جانا ای، تیرا امتحان شروع ہونا ای۔ حسین صابر دی بھین اے، کوئی ایہہ نہ آکھے زینب صبر نہیں کیتا۔ بھین میرا امتحان مک گیا، تیرا امتحان شروع ہے، ہک امانت تیرے سپرد کرنی ہے۔ بھرا حکم ہووے، بھرا بھیناں نوں اپنیاں دھیاں دیندے رہندے نیں، پر اوہدا رنگ ہور ہوندا ہے۔ اج منظر کربلا دے خیمے وچ ہور اے۔ اپنی 4 سال دی دھی بھین دی گود چ پا کے حسین بادشاہ فرماندے نیں، بھینا، اج توں بعد میری دھی دی حفاظت کریں، میں سینے نال لا کے رکھی ہوئی ہے۔ میری دھی نوں کلیاں سون دی عادت نہیں۔ میری دھی نوں میں سورہ مزمل دیاں لوریاں دے کے سنانوں۔ میری دھی دی حفاظت کریں۔ بھین نوں وصیتاں کیتیاں، بھین نوں وصیتاں فرمائیاں۔ جدوں وصیتاں کر لئیاں، پتر علی اکبر نوں بلایا، وڈا پتر، رازدار، مشیر۔ فرمایا، پتر، ہک واری کربلا جا، ذرا میدان دا جائزہ لے کے آ۔ میرے مولا حسین گئے، مصلے تے تشریف فرما ہو گئے۔ جناب علی اکبر میدان ول گئے۔ حسین نوافل ادا کردے رہے، تسبیح پڑھدے رہے۔ کتاباں چ آوندا ہے، 24 گھنٹیاں چ 1000 نفل روزانہ مولا حسین پڑھدے آئے، قرآن دی تلاوت کردے آئے۔ مصلے تے تشریف فرما نیں، اتوں علی اکبر داخل ہوئے۔ عرض کیتی، السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ آپ فرماندے نیں، بیٹا دسو کربلا دے میدان دا کی عالم ہے؟ عرض کردے نیں، بابا منظر ویکھیا ہے، میدان صاف ہے، بس ہک گل بڑی عجیب تکی ہے۔ فرمایا، بیٹا کی تکیا ای؟ عرض کردے نیں، بابا ہک پردے دار ڈٹھی ہے، جیہڑی کربلا دی ریت نوں اپنی چادر دے پلو نال صاف پئی کردی آئی۔ میں تن واری بلایا ہے، نہیں بولیاں۔ بابا ہیبت توں قریب نہیں گیا، میں واپس آ گیا۔ حسین سنیا، میرے مولا مصلے تے رون لگ پئے۔ کوئی درد والا ہووے تے جملہ سمجھ جائے۔ فرماندے نیں، بابا روندے کیوں ہو؟ فرمایا، بیٹا، جویں توں اپنی ماں نوں پیارا ایں، ایویں تیرا حسین بابا اپنی ماں زہرا نوں پیارا ہے۔ ہر ماں دا پتر اپنی ماں نوں پیارا ہوندا ہے، لیکن حسین دی ماں نوں کوئی حسین نال وکھرے پیار۔ اے عزیزانِ من، شالا سب دیاں ماواں سلامت ہون۔ جنہاں دیاں ماواں گھر نیں، انہاں دیاں ماواں دی خیر ہووے۔ جنہاں اپنے پتر تیار کر کے 10 محرم دے ذکر واسطے بھیجے، انہاں ماواں دی خیر ہووے، انہاں بھراواں دیاں بھیناں دی خیر ہووے، انہاں انہاں دے باپ دیاں دھیاں دی خیر ہووے۔ لیکن گل حسین دی امی دی پیا کرنا۔ حسین بادشاہ فرماندے نیں، بیٹا، او میری ماں فاطمہ اے، جیہڑی کربلا دے میدان نوں اپنی چادر نال صاف پئی کردی اے۔ جدوں میرا حسین گھوڑے گرے، شالا میرے پتر نوں کوئی ریگستان دا کنکر نہ چبھ جائے۔ ہائے ماں دا پتر حسین۔ فجر ہو گئی، پیاسیاں سیدزادیاں نے فجر دی نماز حسین پاک دے پچھے پڑھی اے۔ علی اکبر نے کربلا دے میدان وچ اذان پڑھی اے، اللہ اکبر، اللہ اکبر۔ سید دی آواز گونجی اے۔ اللہ نے کربلا نوں کربلائے معلیٰ بنا چھڈیا اے۔ حضرات محترم، جدوں جنگ شروع ہوئی، اللہ اکبر، میرے مولا حسین نے اتمام حجت واسطے خطبہ دتا اے، سوائے حر توں کسے دے دل چ گل نہیں آئی۔ لیکن میرے حسین بادشاہ نے جدوں جنگ دا آغاز کیتا تے وفادار مرید عرض کردے نیں، مولا اندر رویا جے، پہلے مرید قربان ہون گے۔ مولا حسین دے مریداں دے ہوندیاں کسے سید نوں تکلیف نہیں آئی۔ جدوں مرید سارے شہید ہو گئے، ہن واری زہرا دے بچیاں دی آ گئی۔ اللہ اکبر، زینب پاک نے، زینب عالیہ نے اپنی جوڑی عون محمد پیش کیتی۔ اللہ اکبر۔ پھر وفادار عباس چلے، پھر سید واری واری نال دین توں قربان ہوندے گئے۔ اک منظر بڑا عجیب آیا اے۔ جدوں 19 سال دا جوان، میرے امام حسن دا پتر، جیندا نام شہزادہ قاسم اے، حسین بادشاہ دے خیمے چ آئے، آ کے عرض کردے نیں، چچا جی، مینوں جنگ وچ جان دی اجازت دیو۔ اس ویلے میرے حسین بادشاہ فرماندے نیں، پتر نہ، توں میرے بھرا دی نشانی ایں۔ میں پتر قربان کرواواں گا، پر تینوں نہیں جان دیاں گا۔ میرا بھرا حسن دی نشانی، میرے بھرا حسن دی تصویر اے، میرا بھتیجا اے، نہیں جان دینا۔ حضرات، کوئی جملہ درد نال سنن والا بندہ ہووے تے سماعت کرے، جگر تے ہتھ رکھ کے فقیر دا جملہ سنیا جے۔ عرض کیتی، مولا، ایہو ای تے میں سوچی بیٹھا، جے قیامت والے دن میرے بابے حسن پچھیا، میرے حسین دے پتر شہید ہو گئے، توں کیوں نہ گیا؟ تے میں کی جواب دیساں؟ اتوں سیدہ زینب آ گئیاں، جدوں بھتیجے تے چاچے دا مکالمہ سنیا تے زینب فرماندیاں نیں، قاسم پتر، یاد ای، جدوں نکا جیہا ہائیں، بابے حسن نے اک تعویذ تیرے گلے چ پایا ہا تے دسیا ہا، جدوں اوکھا ویلا آوے، اودوں تعویذ کھولیا جے۔ پترا، کربلا توں اوکھا کیہڑا ویلا ہونا اے؟ کھول تعویذ، پتہ تے لگے میرا بھرا کی وصیت کر گیا اے۔ جدوں تعویذ کھولیا تے حسین بادشاہ دے وڈے بھرا نے اندر تحریر لکھی ہوئی اے، قاسم بیٹا، میرے بھرا تے اوکھا ویلا ای، جا قربان ہو، تیرا بابا راضی ہوئے گا۔ اس ویلے حسین پاک نوں وی اجازت دینی پئی، زینب پاک نوں اجازت دینی پئی۔ جدوں بھتیجے نوں تیار کیتا، نرا بھتیجے ہی نہیں، اپنی بیٹی دا رشتہ وی دتا ہویا اے۔ ہائے میں قربان ہوواں۔ امام قاسم کربلا گئے نیں۔ جدوں کربلا دی دھرتی تے تشریف فرما ہو گئے، تیراں نال چھلنی ہو کے آواز ماری، چاچا ہک واری دیدار کرا۔ میرے مولا حسین آئے، اپنے بھتیجے نوں چکیا اے، میں کیویں بیان کراں؟ میرے حسین نے کیویں بھتیجا اٹھایا اے، خیمیاں وچ دلہے نوں لیا کے رکھیا اے۔ اج دلہے دی بارات خون دی مہندی لا کے جدوں کربلا دے خیمیاں وچ آئی اے، حسین نے ایہہ دکھ اجے بھلایا نہیں۔ جوان پتر تیار نظر آیا۔ فرمایا، علی اکبر کتھے چلیا ایں؟ بابا، میں وی کربلا جانا اے۔ وقت قلیل اے، گل بڑی طویل اے، پر حسین دا پتر کربلا گیا اے، جیہدا نام علی اکبر اے۔ میرے حسین دا پتر لڑائی لڑدا پیا اے، کتاباں چ ایویں لکھیا اے جنگاں ہوئیاں نیں، پر میں نہیں جے مندا جنگاں ہوئیاں نیں۔ میں تے آہنا طاقت ہوندیاں اوہناں زور نہیں لایا، تے ٹر گئے من رضائیں دنیا اتوں، پیاسے ٹرے گئے تے دین دنیا دے سائیں۔ میرے مولا حسین دا پتر جدوں گریا اے، سینے وچ برچھی لگی ہوئی اے، اپنے بابے نوں آواز ماری اے، بابا ذرا دیدار کرایا جے۔ اگر کوئی برداشت نہ کر سکے تے ناراض نہ ہونا، گل بڑی ڈاڈھی اے۔ پتر جوان نے آواز ماری اے، مولا حسین آئے نیں۔ پتراں دیاں لاشاں تے شالا بڈھڑا باپ نہ آوے۔ اللہ اکبر۔ پر جدوں حسین آئے نیں، پتر دی لاش تے گھوڑے دوڑدن، کدی گھوڑے انج دوڑدن، کدی گھوڑے انج دوڑدن۔ گھوڑاں دیاں ٹاپاں وچوں آواز آندی پئی اے علی اکبر دی، بابا ذرا چھیتی آ، بابا ذرا چھیتی آ۔ آئے میرے حسین دا جوان بیٹا کربلا دی خاک وچ رل گیا۔ میرے حسین کدی اس طرف ہوندے تے ایدے وی گھوڑے، کدی ایدے ہوندے تے ایدے گھوڑے، پتر دی آواز کربلا دی ریت ہوندی، بابا چھیتی آؤ۔ میرے حسین سرکار، کتاباں چ لکھیا اے جی، مقتل دیاں کتاباں چ لکھیا اے، مولا حسین سرکار نے جدوں للکاریا یزیدیاں تے گھوڑے دوڑا کے گدڑ نس گئے، زہرا دے چمن دا پھل کربلا دی ریت چ رلیا پیا۔ میرے مولا حسین نے پتر اٹھا کے جھولی چ رکھیا۔ اگر میرے الفاظ میرا ساتھ نہیں دیندے تے معاف کرنا، میں سید ہاں۔ میرا وجود تے میری اکھ، میری زبان میرا ساتھ نہیں دیندی۔ بھئی منظر بڑا عجیب ہے۔ اے عزیزانِ من، اے میرے ساتھیو، میرے عزیزو، اج سانوں ڈاڈھی گرمی لگدی ہے، پر میں کربلا دی گرمی دی گل پیا کرنا۔ میرے حسین نے پتر جھولی چ رکھیا ہے، ویکھیا تے 18 سال دے پتر دے سینے چ برچھی کھبی ہوئی ہے۔ 22 سال دا پتر ہے، 56 سال دا باپ ہے۔ کتاباں چ آوندا ہے، دوویں ہتھ برچھی نوں پائے نیں، زور لا کے کھچیا ہے۔ برچھی کلی نہیں آئی، جوان دا جگر وی نال آیا ہے۔ علی اکبر نے ہائے کیتی ہے، پتر دے سینے تے ہتھ رکھ کے۔ حسین فرماندے نیں، بیٹا، کوئی آخری گل ہے تے بول۔ کوئی بھین دا بھرا بیٹھا ہووے تے سن لے۔ علی اکبر فرماندے نیں، بابا، تیرے پتر نوں برچھی دی درد کوئی نہیں، پر جدوں مدینیوں ٹریا ہاں، اک بھین نال وعدہ کیتا ہا، تینوں واپس آ کے لے جاساں۔ مینوں بھین نال کیتا وعدہ یاد آیا۔ میری بھین اڈیکدی ہوسی۔ بابا، اللہ دا ولی اے، ہک واری مدینے آلی بھین دا دیدار کرا۔ میرے حسین پاک نے پتر دا سر چکیا اے، ہتھ سامنے کیتا اے، فرمایا، بیٹا، ذرا اندروں ویکھ۔ جدوں علی اکبر نے نظر ماری اے، مدینہ نظر آیا اے، مدینے دا شہر نظر آیا اے، مدینے شہر دی پیراں آلی سیداں آلی گلی نظر آئی اے۔ سیداں آلی گلی اچ زہرا دا گھر نظر آیا اے۔ ہک بھین بوہے تے بہہ کے آہندی اے، ویرا، جیہڑی پچھلی رات گزری اے، مینوں ہک بڑی عجیب خواب آئی اے۔ جنگل بیابان اے، مینوں کٹے ہوئے لاشے نظر آئے، مینوں کٹیاں ہوئیاں گردناں نظر آئیاں نیں۔ میں اپنی پھپھی نوں روندیاں ویکھیا اے۔ زہرا دی پوتی بول کے کہہ رہی اے، حسین دی دھی کہہ رہی اے، راتیں ستیاں مینوں خواب اک آئی، روندی ڈٹھی جنگلی میں زہرا دی جائی۔ بابا، مینوں خواب بڑا عجیب آیا اے۔ ویرا، میں رات دی بڑی پریشان ہاں۔ راتیں ستیاں مینوں خواب اک آئی اے، روندی ڈٹھی جنگلی میں زہرا دی جائی۔ فرمایا، بابا، ذرا مدینیوں ویکھو، کی نظر آیا اے؟ شاہزادے ویکھیا اے، علی اکبر ویکھیا اے، مولا حسین ویکھیا اے۔ بھین کھلو کے آہندی اے، سب پردیسی وطنی آئے، توں وی اکبر موڑ مہاراں، وعدہ کر کے ماں دیا جایا، میری لین نہیں آیا سارا۔ علی اکبر فرماندے نیں، بابا، مینوں برچھی دا دکھ نہیں، پر بھین دی جدائی دا دکھ اے۔ فرمایا، بیٹا، توں اپنی نبھا، او اپنی نبھائے۔ حضرات، کتاباں چ لکھیا اے، حسین نے پتر نوں سینے نال لایا اے، کربلا اچوں چلے نیں، پورا پتر نہیں اٹھایا گیا، پورا پتر نہیں اٹھایا گیا، قدم زمین تے، سینہ سینے نال ٹردے جاندے نیں۔ دنیا ویکھ کے حیران اے، دنیا ویکھ کے حیران اے۔ حسین تیرا صبر۔ پھر کربلا نے اک او منظر وی تکیا اے، جدوں زہرا دے لال نے آخری سجدہ کیتا، تیراں نال چھلنی وجود اے۔ اللہ اکبر کبیرا۔ تیراں نال چھلنی وجود اے، سر سجدے وچ اے۔ تاریخ ویکھ کے آہندی اے، جس نے حق کربلا میں ادا کر دیا، گھر کا گھر سب سپردِ خدا کر دیا۔ اپنے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر پہ۔ پڑھیے مصطفیٰ جانے۔ سارے مل کے کہہ لو، سلام یا حسین، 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 سلام یا حسین۔ کربلا دی تتی ریت اے، زہرا دے لال دا سجدہ اے۔ سجدے تے سب نے کیے، سجدے، سجدے تو سب نے کیے، تیرا نیا انداز ہے۔ تو نے وہ سجدہ کیا جس پر مصطفیٰ کو ناز ہے۔ تاں میں سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے، موت رسوا ہو گئی، زندگی سجدے میں۔ مل کے کہیے، سلام یا حسین، سلام یا حسین۔ اے عزیزانِ من، میرے حسین بادشاہ آخری ویلے اپنے عزیزاں کولوں رخصت لئی اے، ساریاں نوں ملے نیں۔ بس آخری چند جملے۔ جدوں ساریاں توں رخصت لئی اے، ساریاں نوں ملے نیں، مل کے میں قربان جاواں، جدوں تیار ہوئے نیں۔ اللہ اکبر۔ اے عزیزانِ من، سجدہ ساریاں نے کیتا اے۔ حسین بادشاہ، میں تیری بادشاہی توں قربان ہوواں۔ اس گرم ماحول وچ ایہہ لوگ جیہڑے بے ہوش ہو رہے نیں، انہاں دا عشق اے، انہاں دی محبت۔ اے عزیزو، اے ساتھیو، بندہ فقیر تہاڈے تے راضی، آخری جملے پیش کرنا چاہندا۔ اے عزیزانِ من، میرے مولا حسین سرکار کربلا دی ریت تے سجدہ ریز نیں۔ شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا، شمع حق روشن رہی، حق کا دیا جلتا رہا۔ میرے حسین نے سجدے وچ شہادت دا رتبہ حاصل کر کے ساریاں نوں پیغام دتا اے، نانے دے امتیو نماز نہ چھڈیا جے، نانے دے امتیو دین نہ چھڈیا جے۔ اس توں تے اج 15 صدیاں بعد وی پیش کر رہے ہاں، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ فیضانِ آلِ امام جعفر صادق ہے، وجواں شریف دی دھرتی توں کھلو کے پورے پاکستان دے سنی کربلا ول تصور کر کے کربلا والے سید نوں سلام پیش کر رہے نیں، سلام یا حسین۔ بھیناں دے بھراواں دا سلام ہووے، ماواں دے پتراں دا سلام ہووے، ماواں دیاں بیٹیاں دا سلام ہووے، عزت والیاں بیویاں دے شوہراں دا سلام ہووے۔ میریاں بیٹیاں، میریاں ماواں، میریاں بھیناں دور دراز توں سفر کر کے آئیاں بیٹھیاں نیں۔ حسین بادشاہ دی بارگاہ چ انہاں دا سلام ہووے۔ بڑھیاں تے جواناں تے بچیاں دا سلام ہووے۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ میرے مولا، میرے اک سجن نیں رائے صاحب، میرے سامنے کھڑے نیں۔ مولا حسین دیاں پتراں دے صدقہ انہاں نوں پتر عطا فرما۔ میرا ہور میرے جیہڑے بیلی جنہاں کول اولاد نہیں، انہاں ساریاں نوں اولاد عطا کر۔ یا اللہ، اتنے تیرے حسین دے عاشق، تیرے نبی دے دیوانے کھڑے نیں، کوئی انہاں وچ عاشق ہووے گا، میرے مولا اپنے محبوب دا صدقہ، اس عاشق دا صدقہ، جنہاں کول اولاد نہیں انہاں نوں اولاد دے، جنہاں کول دھیاں نہیں انہاں نوں دھیاں دے، جیہڑے بیمار نیں انہاں نوں صحت دے، جیہڑے بھکھے نیں انہاں نوں رزق حلال دے، جیہڑے تنگ دست نیں انہاں دی تنگ دستی دور فرما دے۔ میرے مولا، عزیزم ضیغم صاحب دی صحت واسطے دعا ہے، انہاں نوں صحت عطا فرما۔